وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. پوری کائنات دے اللہ تعالیٰ نے اس کائنات دے سارے لوگاں نو دس دیتا ہے. فرمایا عورتوں ہوئے فرمایا اپنے نظرن تلے کرن, فرمایا اپنی پار سجدی اپنی حفاظت کرن. فرمایا کتنے تک کرن, فرمایا یغضضن من ابصارہن نظرن تلے کرن ویحفظن فروجہن, فرمایا شرمگاہاں دی حفاظت کرن. فرمایا والاکم کرن, فرمایا اپنے جڑے فرمایا والیضربن بارجلہن یضربن بخمرہن علی جیوبہن, فرمایا انہاں دیاں گردناں اتھو خالی رہ ونجن. فرمایا انہاں دے وچ کپڑا نہیں پلو بناون گردن بھی نظر نہ آوے. جڑی عورت بہ کے دفتراں وچ بہ کے ننگی بہندی ہے منہ ننگا کر کے, میں کہ کیڑا اسلام ہے؟ سننا کچھ ہے کیڑا غلام ہے؟ میں کہ تو اج عورتاں دے رزق دے اوتے کھڑا تکینا ہے. قربان جاواں مدینے والے تے جنہاں شادیاں نو تجاک وقت بیویاں نے کسے واسطے کسے دے دروازے تے روٹی نہیں منگی. آپ نے نہیں فرمایا میریاں اتنیاں بیویاں نے بکھیاں نے دسے کائنات والے نو کلاواں کہ رب دے دین دی گل بھی کرے نا انہاں دی روٹی بھی پوری کرے نا تو رب دا بان ونج رب روٹی دے وے گا. رب دا بان ونج رب روٹی دے وے گا. اللہ نے فرمایا گردناں دے وچ کپڑے پاؤ. اگے فرمایا زینت تھوڑی ظاہر نہیں ہونی چاہیے دی, اوہ کچھ ظاہر ہونی چاہیے دی جڑی تھوڑا شوہر دیکھ سکے. الا لبولتہن, شوہر واسطے آؤ آبائہن, یا تھوڑے آبا و اجداد باپ آوے دادا آوے پردہ نہ کر رہے. آؤ آبائی بولتہن, یا شوہر دا والد آوے انہوں کو پردہ نہیں کرنا. فرمایا آؤ ابنائہن, یا تھوڑے بیٹے ہوئے آؤ ابنائی بولتہن, فرمایا یا تھوڑی شوہران دے بیٹے ہوئے انہوں تو پردہ بھی نہیں. جڑا شوہر دا بیٹا ہوئے تیڑا بھی بیٹا ہے, فرمایا انہوں تو پردہ بھی نہیں. فرمایا آؤ آبائہن آؤ ابنائہن آؤ اخوانہن, بھائیاں تو پردے بھی نہیں. آؤ بنی اخوانہن, بھتیجے تو پردے بھی نہیں. آگے فرمایا بھتیجے سے مراد بھائی دا بیٹا. فرمایا آؤ اخوانہن آؤ بنی اخواتہن, بھانجے تو پردہ بھی نہیں. جے بھانجا آوے پچھڑ دی ضرورت ضرور ہے لیکن پردہ ضروری نہیں. اگے کیا فرمایا ہے؟ آؤ بنی اخواتہن آؤ نسائہن, فرمایا دیندار عورتاں تو پردہ بھی نہیں. کوئی بی بی دیندار آوے پردہ نہ کرے, جڑی دین تو دور ہوئے انہاں تو پردہ بھی کرنا ہے. مرد دین تو دور ہو کے پردہ کرنی. جیڑا مرد رشوت خور ڈکیٹ دفتری چوری تے ڈکیٹی تے رشوت بیٹھا کرے دے ہر کا نہیں یاد پیا. جیڑا رشوت خور مرد پیٹ دے حرام بیٹھا کھاندا ہے اس بی بی دی عزت دی حفاظت کیڑی کیویں کرے سی جیڑی بی بی دفتر گئی بیٹھی. ناراض نہ تھوائے رسول اللہ دے غلاموں گل سنو. سادہ کم ہے قرآن سناونا تے کوئی منے یا نہ منے. دو جہان ماریا ویسی تے جڑا حد قرآن دی بھنے. دو جہان ماریا ویسی تے جڑا حد قرآن دی بھنے. رسول اللہ دے غلاموں اللہ تعالیٰ نے فرمایا اگر انہاں تے پردہ بھی نہیں کرنا جڑیاں دیندار عورتاں ہیں. اگے فرمایا او بیبیاں جڑیاں تھوڑیاں ملکیت تھوڑے گھر وچ کام کرے نہ نکرے نہیں, یا او غلام جڑے شہوت نہیں رکھ دے انہاں نو عورتاں دا حیا ہے انہاں تو پردہ بھی نہیں کرنا جڑے تھوڑی ملکیت بن گئے. اگے فرمایا صرف اے نہیں, اگے اللہ تعالیٰ نے فرمایا صرف اے نہیں الطفل الذین لم یظہروا علی عورات النساء, انہیں بچے تو پردہ بھی نہ کرائے جڑے بچے عورت دی شرم دا پتہ نہ ہوئے. جنو عورت دی شرم دا پتہ لگ ونجے حیا دا پتہ لگ ونجے او مرد بھی نہیں آ سکدا او بچہ بھی نہیں آ سکدا. یہ رب دا قرآن آدھا پہ اللہ تعالیٰ نے فرمایا ولی نہیں کرنا صرف اے نہیں فرمایا وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ, فرمایا پاؤں دے لچھے پاجیب پا کے زمین زور نال نہ ماری, اپنے پاؤں کو زمین تے نہ ماری. لچھیں دی آواز متا کہیں غیر
دے کن چ ونجے تیری زینت ظاہر ہوے یا رب دا قرآن آدھا پیا ہے ایویں بھی نہ کرائے ایویں بھی نہ کرائے وال رب نے مردن حکم فرمایا سنو فرمایا مومنہ بی بیاں دی گل ہو گئی ہے مرد نو اللہ تعالیٰ نے کیا فرمایا رب دا قرآن اللہ تعالیٰ نے فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا سارے واللہ وہ مرد رجوع کرو اللہ دی طرف او واللہ رجوع کرو رب دی طرف اکٹھے میں کہ مولا حکم عورتانوں آدھا مردانوں ہے فرمایا حکم عورتان واسطے مردان کو سنایا ہے تاکہ مرد برد بنے مرد بنے پردے دا حکم نے من یہ محکوم بن گئی او حاکم ہے اللہ نے فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا وہ سارے اللہ دی طرف واللہ کون واللہ من عورتان واللہ یا مرد فرمایا مرد واللہ تے عورتان واللہ من میں کہا رہے مرد صحیح ہو بلے دین تے چلن پائے ونجے غیرتا کھٹ پی گنے نبی دا غلامو سادہ ایک دوست آدھا رانا آدھے یارو جیڑا ڈریور گھر دے کو چلائی ویندے 50 روپے دی کیسٹ کھن کے گانے چلائی ویندے ان کو میں آدھا نبی دا غلاما ایک 5 روپے دی غیرت دی حیاء دی پوڑی بھی کھن کھنے آئے بھی کھار کسے مسلمان دے 5 روپے دی پوڑی کی دی بنے حیاء دی پتہ لگیا ہے بی بی دا گھر ہے یہ صحیح رشتہ داران دا گھر ہے یہ مسلمانان دا گھر ہے لیکن غیرت ختم ہو گئی اللہ نے والمردانوں فرمایا تو سدھے تے سارے سدھے ہو گئے رب دا قرآن اللہ تعالیٰ نے فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ سارے واللہ او مومنو کتھے واللہ اللہ دی طرف فرمایا أَيُّهَا الْمُؤْمِنُونَ اوے مومنو مطلب مومن مرد دی گالے لَعَلَّكُمْ تُفْلِحُونَ اللہ نے فرمایا تاکہ تو